دا هغه سړی دی چې د په مخ چې تورات شریف چې نام راغلی دی سبحان الله حالانکې دا صحابي نه ده تابعي ده صحابه یې لیدلي دي عمر بن عبدالعزیز رضی الله تعالی عنہ دا اولې صدۍ سړی ده خو په اینډ باندې ده بالکل ځکه چې یو 101 چې بیا دا یو فاصله دی عمر بن عبدالعزیز نام په مخ چې کتابو چې راغلی دی ځکه چې هغه کتابو چې څلورو میاشتو ذکر و اشهر الحرم څلور محترمې میاشتې دي درې په یو ځای یوه په ګوشي هغه درې ذوالقعده ذوالحجه محرم دي او ګوشي بله چې دا هغه رجب ده مفسرین کرام فرمایي چې هغه درېونه حضرت ابوبکر عمر او عثمان مراد دي او دا رجب چې دا ګوشي ور چې راغلی دا میاشتو چې ګوشي دا د نورونه د درېونه دین حضرت عمر بن عبدالعزیز مراد ده سبحان الله عمر بن عبدالعزیز دا پنجم خلیفہ گڼلای شي څلور واړه خلیفګان دي او پنجم بیا دا ګڼلای شي عمر بن عبدالعزیز 61 یا 63 هجری چې پیدا سلای 61 هجری چې یا 63 هجری چې پیدا سلای عمر بن عبدالعزیز دا دی حضرت عمر رضی اللہ تعالی عنہ المسیح زوی دا اولاد چیئے دا عمر بن عبدالعزیز رضی اللہ تعالی حضرت عمر فرمائلیو من ولدی رجل بوجهه شجة یملأ الارض عدلا حضرت عمر فرمائلیو چه ما پا اولاد چه با یو کس راجی چه در تبا سر ٹنڈے باندے باندے زخمی اور دل برکت سر بخدای قبول امزکی چه عدل و انصاف راوڑ سبحان اللہ انصاف نہ بدا امزکا ڈکا سی دا عالم پر ڈک سی عمر بن عبدالعزیز کو ذکر چه فرمائی دائے معشوم کو اور دائے جنابر ہوا ہوا لے پٹنڈے باندے وجعل ابو یمسح الدم عنہ لارے لگیا ہوا قلمینی ورصفا کولے زخم ولے ویقول ان کنتا اشج بنی امیت انک لسعید بچیا دا درد دے سر پڑھائے کہ دیش جاگا سڑائے تئی چا حضرت عمر یاد کرائے سبحان اللہ تئی چا حضرت عمر یاد کرائے ذکر چل مسائب ہوئے وہ او بلاد دے چچنگ گمان واقع بیا رشتہ اصلا خبر حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر فرمائی حدیث پر شریف راکتا ہے داسے چل پلے آپ فرمائی چی مجھ بدا خبر وغیرہ صحابہ ہو چھے ترغے پورے با دنیا ختم نسی کہ حضرت عمر پا اولاد چی داس سڑائے نہیں راگلہ ہے کہ حقا پتندی باندے زخمی نشئی او دائے پورے دنیا چی عدل و انصاف قائم کی اگا حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر بن عبدالعزیز معشوماری چو قرآن مجید یاد اکڑائی یہ پسے اکڑائی او دائے لارے گورنر وہ ہم ٹیم چھے یہ دور لار حلوان یو جائے ہو مصر چھے ہو شاہر ہو جائے بل امیر ہو گورنر وہ لارے دائے حافظ لے پکم عمر چھے نو پلار ولر لے مدینہ منورے تا چل صحابہ اکرام دی ابو نے بتایا تعلیم و تربیت حاصل ابو نے بتایا تربیت حاصل عمر بن عبدالعزیز یہود تندا ورنہ ہے عمر بن عبدالعزیز عیسائیت تندا ورنہ ہے کہ کتا صفات چے رنائی مستحرام عمر بن عبدالعزیز جب لا رجلائے او خلق تے وہ لڑائے چ رسول اللہ نے چاہتا تربیت حاصل چاہنا رسول اللہ تعلیم و تربیت حاصل ہو نو حضرت عمر بن عبدالعزیز لاڑا ہے اللہ صحابہ کرام نے علم حاصل کرا دبلار وفات لائے ادھرو عبد الملک لارے عبدالعزیز نے میں رے عبد الملک اب بیارو اٹھتا ہے دبلار وفات لائے اور بیا اخبل نور فاطمہ نے میں عبد الملک والا یعنی ترلو روا اب ہے تب نکاح چے بار کڑا حضرت عمر بن عبدالعزیز خلیفہ جوڑے دو نمک چے وائیڈی نیک انسان داو چے دبا لباس پیزار شوشائے فراق شاکتا بے شکا ہولا ہے دکا چے دو گھٹول خاندان بادشاہ روان نو چاہ بدلے وجہ حسد مدد سارا
دت رو اغنباد بادشاہ سے ولید بن عبد الملک دت رو زوئے اور دت افشا ہے کدائے ولید بن عبد الملک چکلا وفات کدائے بیا رور سلیمان بن عبد الملک سلیمان بن عبد الملک تا بادشاہی نوار کا ولا اخبر زوئے تا ورانا ولا نو دیر ورسر گورنران رازیس تا اور عمر بن عبدالعزیز دفتے چے مدینہ منورے گورنر دین و جوانی چھے ہوا عمر بن عبدالعزیز 86 نواب تک 93 پورے گورنر ہو دی مدینہ منورے بات وہ کہا اور عالم ہوا ذکر چھ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائے گی وہ تعلمو قبل ان تصفدو بخاری شریف چدا فرمائی مشر جوڑے دونا مخچے اول دین ہوا ہے اللہ سبحانہ قرآن و حدیث ہوا ہے تعلیموں کو رنا باہم جان سرا دا چرنگا مشکلت جے جہان جاہلی جہان ظالمی ڈاکوئی یعنی دکانداری دے چکتے ہو تو مشکلوں سے جوڑ یاد ہے ہم پڑھا جاہل ہوتا ہے تو مشکلوں سے جوڑ یاد ہے جاتا انگریزوں نے سبق ہوا ہے تو مشکلوں سے جوڑ دا بنیاد تو حضور فرمائی حضرت عمر فرمائی تعلم قبل ان تصودو علم دین ہوا ہے قرآن و حدیث ہوا ہے تو مشکل جوڑے دل پاڑ دا ہوتا سنن کی چوک کر منڈے کو چکلا ہے آگا جوڑ کا کبھی ہم داسے یا اولوفر لگنی لے بیاغا مشہر کا مشہری چشاہ لکھٹوں پیسوں تا چل جوڑی سرا تو سودا بازی لگی آئی سرا نور کو مشہری کار دستا آپ نے دم یا اسلام حضرت عمر بن عبدالعزیز علم میلہ وکنا و تعلیم و تربیت صلاح وکنا کہ مدینہ منورے چلائے گورنر لگی جائے تا سخبلہ سوچ کو صحابہ موجود بلا مچور علم بدتا بکار حضرت عمر بن عبدالعزیز با منجور قبل ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمائی صحابی رسول فرمائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نباد ما داسی و امام نتمین دلائے کہ دول منج طریقہ جناب رسول اللہ بندی آجو کو امام عمر بن عبدالعزیز جوان سے کڑا دلائے کہ دبا رکوع دیر چھلائے قبل ہے سجدہ بیٹے رکھلے قبل ہے قیام و قعود بیٹے رکھلے قبل ہے اور عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ بارے جے حضرت امام حسین والمسائح مبارک وائی وہ عمر بن عبدالعزیز کو بنو امیہ چھے دیر نیک انسان دا دیر نیک بختہ انسان دا اور پورج دے قیامت پہ اتشان کو رچ دائے وہ دیر چی کبھی کم شان سے یو کس بائی ریاح بن عبیدہ آبائی سے مدینہ منورے چھو عمر بن عبدالعزیز مانجتر ہوا ہے یو بزرگ سڑائے برسر روان دستر عمر اور پتہ باندے ٹیک کڑائے دا پتہ ٹیک باندے روان دا عمر بن عبدالعزیز باندے ہاں چھو مرتبہ قتل چلا چوک دا سڑائے پیزن دے لو کھلو چکلت ملک وصلائے عمر بن عبدالعزیز فارغ سلائے زوار نماؤ دل اصلح اللہ الامیر خدای پاک تاثر شروع کیا ہے امیر المومنین اے دنورا گورنر من الشیخ اللذی کان یتکیو علی یدکا داتا چھے روان دا سڑائے چھو کچھ داتا باندے زور کولے پتا کے کر روان ویلے یا ریاح رہائی تبو قالی دلے وہ سڑائے بدلی جائے اے ہاں ماؤ تیرا ویلے ما احسبک الا رجلا صالحا یا دو خالیدے ہوتے ہیں سبحان اللہ بچہ بندری دلے قابلی دے سرا دلے ہاں دلے زاکا اخی القدر داو خضر علیہ السلام مراغلے اماس اتانی وعالمنی اور آدھلے امات علم را کولے ہوئے را کولا کہ جناب رسول اللہ امت پڑے خدا اللہ سے در گڑائے دا خیال کبھا دیئے جان سا انصاف کبھا عدل کبھا ظلم و زیادہ کر نونس حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ دیر لویا حسنیوہ یو سڑائے اترال ہے اور ورطوائی اے عمر بن عبدالعزیز ما جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خوب چبلی دائے شی چنکا حضرت ابو بکر اور سرناس کڑ چنکا حضرت عمر اور سرناس وکسانو جگڑا و چشپان دے اگر رالو اور
لال فرمائے کہ اے عمر بن عبدالعزیز کہ کلا تا فیصلہ راجی او کم کار کبے بیا دو دوارو ہستیوں تا گورا ما خلیفہ کانو دو تاریخ تا گورا چا ابو بکر و عمر چرنگ انصاف کرایا دا بیا غیر مطابق فیصلہ کرو سے حضرت عمر تا چلا لے گا سڑا دا خوب اور دا بیان وحلف لہو حضرت عمر کا تا جب دے قسمی تا دست خوب لی دے دا بیان ہاں فبکا عمر حضرت عمر بن عبدالعزیز کو زڑا مانس دو رفتہ پاک ماں تو شان را کڑا ہے دویدہ چما قسم نے کولا چما کلا دا بادشاہی دا زین چلی دل آگلی اور سوچ اور فکر چنے کلا اندر آگلا چما دا بادشاہی ملا تو چرالا بادشاہی ورکا ودائر آلے اور جمعہ چلے خطبہ اکڑا